اچھا بھئی، اک گل اے کہ میں نا دو بندیاں نوں نا کھڑیاں دیکھیا تے دو یار سن آپس وچ۔ تے اک یار جدوں گیا نا سائیڈ تے، اوہ دوجا اوہنوں کہندا، "یار، ایہدی نا بھین بہت سوہنی آ۔" تے میرے ذہن چ خیال آیا کہ یار، آپاں ماڑے آں، چنگے آں، ایہہ اللہ جاندا۔ لیکن الحمدللہ کدے یار دی ماں بھین تے ماڑی اکھ نہیں رکھی۔ عیب لکھاں ہون گے، لیکن جیہنوں اک واری یار کہہ دتا، بھرا کہہ دتا، فیر اوہدی عزت نوں عزت سمجھیا۔ ٹھیک اے؟ تے انج دے بے غیرتاں لئی میرا اک پیغام اے کہ جتھے جیہنوں بھرا کہہ لئیے نا، اوہدی بھین نوں بھین وی منی دا، اوہدی ماں نوں ماں منی دا۔ ٹھیک اے؟ آہ ماڑی نیت بندے دی جیہڑی آ نا، ایہہ ٹھیک نہیں ہوندی۔ تے جیہڑے بے غیرتی کردے آ، اوہناں ساریاں لئی پیغام آ، ایداں نہیں کری دا ہوندا۔